گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملہ راہ رہنما کون علی حجویری جدا قدم لگا ہندوستان دا چپا چپا دین اسلام کی سمجھ نال روشن ہو گیا. حضرات محترم او علی حجویری آپ دا نام جنابی والی علی ہے, آپ دا نام علی, والد دا نام عثمان, علاقہ ملک جنابی والی افغانستان, افغانستان دا شہر غزنی, غزنی دا محلہ حجویر. اس واسطے آپ نو علی حجویری کیا جانا ہے. ذرا غور کرنا تو میں بات عرض کر رہی ہوں. آپ دے والد گرامی دا نام عثمان تے مامو جان آپ دے وقت دے ولی, اس پائے دے ولی, اس دور دے آندے لوگ آندے سن جے ولیاں دا ولی ویکھنا ہوئے تے انہوں ویکھ لو. آپ دے مامو جان دائے جنابی والی مقام نجیب الطرفین سید لے, آپ دا شجرہ نسب امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جنال جنابی والی جہاں کے مل جائے. آپ فرما دینے ماں والومی آپ سید, باپ والومی سید, جیڑا ماں تے باپ والو سید ہوئے انہوں نجیب الطرفین سید آندے ہوئے. یار غور کرنا خدا دی قسم آج کوئی بغیر ذات تو جنابے والی سید نہ ہوئے, او ہوئے ولی کامل, او دے متھے کوئی رگ جائے او تے رنگ دین دے تے جی ماں بھی سید آئے ہوئے باپ بھی سید ہوئے پھر امام حسن دی اولاد ہون. ذرا غور کرنا کون حسن, حسین دا ویر, علی دا لال, سیدہ دا لخت جگر, نبی دا نواسا, سنیا دا پیر. امام حسن مجتبہ ایک بات آپ دی عرض کر کے پھر داتا علی حجویری دے بیان والا ہونا. کون امام حسن مدینہ پاک دے چوک وچ کھڑے نے ملک شام وچوں, ملک شام وچوں جنابے والی بندہ آ گیا. انہیں ویکھیا مدینہ پاک دے چوک دے اندر ایک نوجوان کھلوتا ہے جڑا بڑا حسین جمیل خوب روح خوبصورت. ایک بندے نو پوچھن لگا یار اے کون ہے؟ انہیں آکھیا علی دا لال, علی دا لال, نبی دا نواسا, ادا نام امام حسن. امام حسن آندا منو مولا علی نال بڑی عداوت سی, بڑا بغض رکھنا سا, بڑی میں دشمنی رکھنا سا. آندا امام حسن دے نیڑے ہو کے میں علی پاک دی شان وچ بڑا پونکیا, بڑی بکواس کردا رہیا, لیکن علی دے لال نے لباں تو لب نہیں ہلائے, آپ نے کوئی گل نہیں کی تھی. آندا جدوں میں گلاں کر کر کے تھک گیا, امام حسن نے کر کے میری باں پھڑی, آپ نے جناب والی جڑی باں پھڑی فرمایا آ جا چلیے, آ جا چلیے, حضور کتھے جانا ہے؟ توجہ دے نال کہنے لگا جی کتھے جانا ہے؟ فرمایا بیلیا جلیاں تو گلاں کیتیاں نے تینوں پیاس بھی لگ گئی ہونی ہے, بھوک بھی لگ گئی ہونی ہے, آ میں تینوں علی دے ویڑے وچ بٹھا کے علی دا لنگر ہی نہ کھوا کے حضرات ذرا توجہ فرمانا. کون امام حسن؟ اللہ اللہ لجپال پریت نو توڑ دے نہیں, جدی باں پھڑ دے
وچوں حضرات ذرا غور کرنا ہے آپ فرماندے نے حضور داتا علی اجویری فرماندے نے پیدا ہویا اکھ کھولی تے قرآن پڑھیا اکھ کھولی تے قرآن پڑھیا فرماندے نے دیگر علوم حاصل کیتے اپنے مامو جان کولوں بھی پڑھدا رہیا پھر مرشد کامل دی تلاش وچ نکلیا فرماندے نے ٹردا میں حضرت ابو الفضل محمد بن حسن ختلی آپ دے دربار تے آیا آپ دے جنابے والی در تے پہنچیا فرماندے نے جن بلے میں حضرت ابو الفضل دے در تے پہنچیا آپ نے ملو ویکھیا فرمایا آئے ولیا میں تینوں پیائیو ڈیکنا تھا آئے ولیا میں تینوں پیائیو ڈیکنا سا جے رب دل دیا کوئی اکھیاں دے تے چانن ہووے نوروں او ولیاں ہر شے او نظری آوے او کیا نیڑے کیا دوروں آپ فرماندے نے جلے بلے میں مرشد کامل دے نیڑے ہویا آپ نے فرمایا آئے علی اجویری میں تینوں بیعو ڈیکنا سا فرماندے نے بس پھر مرشد نے نظر کی تھی فرماندے نے پھر منزلہ طے ہوندی آ رہیاں آپ بیت میں حضرت ابو الفضل محمد بن حسن ختلی دے او مرید نے حضرت ابو الحسن علی حسری دے او مرید نے شیخ ابو بکر شبلی دے او مرید نے حضرت جنید بغدادی دے او مرید نے حضرت سری سکتی دے او مرید نے جناب والی حضرت معروف کرخی دے او مرید نے حضرت داؤد تائی دے او مرید نے حضرت حبیب اجمی دے او مرید نے خواجہ حسن بصری دے او مرید نے مولا علی دے او مرید نے مولا علی دے کون علی توجہ دے نال کون علی علی میرے مصطفیٰ دا سونا ویرے علی میرے مصطفیٰ دا سونا ویرے جگ تو نرالا صحابہ دا مشیر علی میرے مصطفیٰ دا سونا ویرے علی میرے مصطفیٰ دی جند تے جانے علی نال وسدا عشق دا جہان عشق دا جہان پھر موج وچ علی آوے تے بدلے تقدیر موج وچ علی آوے تو میں بات عرض کر رہا داتا علی بیت نے حضور داتا علی حجویری بیت نے آپ دے پیر نے حضرت ابو الفضل اونا دے پیر نے ابو الحسن اونا دے پیر نے شیخ ابو بکر شبلی اونا دے پیر نے جنید بغدادی اونا دے پیر نے سری سکتی اونا دے پیر نے معروف کرخی اونا دے پیر نے داؤد تائی اونا دے پیر نے حبیب اجمی اونا دے پیر نے حسن بصری دے پیر نے مولا علی علی دا پیر مصطفیٰ تے مصطفیٰ حبیب خدا دا محبت
محبت دے نال سارے نعرے دا جواب دیا سارے نعرہ مارے کرو کچھ نہیں ہوتا منن والے نہیں ماریا کرو نعرہ حضرات توجہ فرمانا جیڑا جیڑا داتا علی حجویری دا منن والا ہے او بولیا جے باقی دھیان تھلے رکھیا جے زور نال کہہ دو سبحان اللہ فرماندے نے میں پیر دے ہاتھ وچ ہاتھ دیتا آپ نے جناب والی ایک دن فرمایا حضرت ابو الفضل نے فرمان لگے علی حجویری جا تیری ڈیوٹی اسا لاہور راوی دے کنڈے تے لا دتی آپ فرماندے نے عرض کیتی حضور اوتے تے پہلے بھی میرے پیر پائی نے جنہاں نو اسی پیر مکی دے نام نال یاد کرنے حضرت میرا حسین زنجانی رحمت اللہ تعالی علیہ عرض کیتی حضور اوتے تے اگے بھی میرے پیر پائی نے فرمایا علی حجویری چوکیاں گلاں نہ کر جو تینوں میں آنا او کر کیونکہ جو میں پیا وینا او تو نہیں پیا جو میں پیا وینا او تو نہیں پیا ویندا عرض کیتی حضور جویں آپ دا حکم فرماندے نے میں ٹریا ذرا غور کرنا محبت دے نال فرماندے نے پیر کامل دا فرماندے نے ہاتھ پکڑ کے پھر میں 4 سال سفر وچ رہیا فرماندے نے نماز ایک نہیں چھڈی جمعہ ایک نہیں چھڈیا ہاں جی فرماندے نے میں نماز ایک نہیں چھڈی ہر نماز با جماعت پڑھدا رہیا بولو بولو شیر نہیں اللہ زبان دیتی ذرا الا فرماندے نے میں ہر نماز با جماعت پڑھدا رہیا جدو جمعے دا دن نہ جانا کسے قصبے وچ جانا جا کے جمعہ بھی پڑھنا فرماندے نے ایک دن میں کسے علاقے وچوں گزریا اوتھے رسمی صوفی بیٹھے ہوئے نے فرماندے نے میں انہاں دے کول گیا وہ ایک دوسرے نو کہن لگا یار ساڈی جماعت دا بندہ نہیں لگدا آپ نے فرمایا ہاں میں تہاڈی جماعت دا نہیں میرا کوئی تعلق نہیں میں رہنا چاہنا کوئی جگہ ہے انہوں نے رہن واسطے جگہ دیتی حضور داتا علی حجویری فرماندے نے انہاں بابیاں نے صوفیاں نے مینوں رہن لئی جنابے والی جگہ دیتی آندے نے جدو روٹی دا ٹائم آنا آپ چنگی روٹی کھانی مینوں ماڑی دے دینی سکے ٹکڑے مینوں دے دینے میں کھاندیاں رہنا او دا شکر ادا کر دیا رہنا فرماندے نے میں کھاندیاں رہنا او دا شکر ادا کر دیا رہنا توجہ فرماؤ فرماندے نے خربوزیاں دا موسم سی انہاں نے کی کیتا خربوزے لیاندے لیا کے کھانے کھا کے چھلکے مینوں مار دیا رہنا عرض کیتی یا اللہ اگر انہاں لوگاں نے تیرے یاراں دے لباس ورگا لباس نہ پایا ہوندا انہاں نوں میں دس چھڑدا کہ میں کون میں انہاں دا حیا پیا کرنا انہاں نے تیرے یاراں دے لباس ورگا انہاں نے لباس پایا ہوئے ورنہ انہاں نوں میں دسدا کون ہاں میں آواز آئی علی حجویری غصہ نہ کر اسلام دی نشر و اشاعت کر دیاں اے مارا کھانا میرے یار محمد دی سنت صلی اللہ علیہ وسلم فرماندے نے پتھر بھی مارنے چھلکے بھی مارنے تے آپ فرماندے نے جیون دی آئی میرا سلطان پاک دا شعر سمجھ گئی نا سبحان اللہ آپ چھڑیا کرو وچ بھی ویکھیا کرو کہ گل کیڑی کیتی آپ نے ہاں جی آپ فرماندے نے جیون دی آئی جے مر رہنا ہووے تا رہیے ویس فقیراں
صحیح جے کوئی کڈے او گال علماء اس نو جی جی او کئی او قادر دے ہاتھ ڈور او ساڈی حضرت باہو جی میں رکھے او میں رہی حضرات توجہ فرمانا فرماندے نے فرمایا آیا اپنے مرشد کامل دے حکم دے مطابق فرماندے لے میں لاہور پہنچیا کتنے پہنچیا فرماندے نے لاہور پہنچیا ویلا زیادہ ہو گیا شہر دے دروازے بند ہو گیا فرماندے نے میں دروازے دے نال ہی آ کے بہ گیا فرماندے نے جدو دروازہ کھلیا دروازے دے منہ جنابے والی جنازہ نکلیا میں پوچھنا اے جنازہ کدھا کہن لگے جی پیر مکی دا فرماندے نے مینوں مرشد دی گل یاد آ گئی کہ تینوں میں جو پیایا نہ جا بولو بولو یار بولو پیار دے نال جڑا داتا لیے جویری دا لنگر کھا کھا کے تو الحمدللہ سنی انج پہ پالدا ہے تو پھر دیدہ کھائیو دے گیت بھی گائیے سن کے چپ چنگی نہیں ہوندی ڈٹ کے آکھیا کرو ذرا سبحان اللہ ہاں جی توجہ آپ فرماندے نے جڑے ویلے میں پوچھیا اے جنازہ کدھا ہے انہاں کہا دی جناب میرا حسین زنجانی دے فرماندے نے مینوں یاد آ گیا کہ میرے مرشد کامل نے مینوں ایتھے کیوں بھیجیا ہے فرماندے نے میں دریائے راوی دے کنڈے تے آ کے بہ گیا شال شریف دے لاڑے نو ویکھو او وی دریا تے سلطان باؤ نو ویکھو او وی دریا تے بابا فرید نو ویکھو او وی دریا تے ہن ذرا دریا ہٹ گئے نے اپنا رخ بدل گئے نے داتا علی حجویری نے جتھے ڈیرا لایا اودوں اوتھے دریا پاک پتن جنابے والی غور کرنا توجہ دے نال داتا علی حجویری نے جا کے جتھے ڈیرا لایا فرماندے نے اللہ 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 دیا صداواں پیا بلند ہوندیاں نے ایک دن بندہ گزریا فرمایا کی گل بیلیا ادھر کوئی آندا ہی نہیں انہیں آکھے جی آوے کوئی ایتھے کوئی لین اس جنگل وچ ایک بہت بڑا سپ رہندا ہے جیڑا آوے اونوں جیوندیاں نہیں جان دیندا فرمایا ہن اسی آ گئے ہاں جاؤ یار گل دے کے فرمایا ہن اسی آ گئے ہاں بولو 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 ذرا پیار نال یار کہہ لو سبحان اللہ آپ نے فرمایا تے آندا کوئی نہیں حضور تے بہت بڑا اسدہا رہندا ہے جیڑا بھی آ جائے او دی جان جاندی رہندی ہے فرمایا گل سن ہن اسی آ گئے ہاں فرمایا اللہ دے فضل نال او دی عطا نال تے کملی والے دی نگاہ کرم دے نال اسی ایماناں دے وی زامانا تے جاناں دے وی زامانا فرمایا اللہ دی عطا نال او دے فضل دے نال اسی انہاں دے ایماناں دے وی زامانا تے جاناں دے وی زامانا فرمایا جا ذرا جنگل وچ کھلو کے آواز مار حضور کنوں آواز مارا ایتھے تے رہندا ہی کوئی نہیں فرمایا چلیا او جیڑا رہندا ہے او جیڑا رہندا ہے اونوں بلا کے لیا حضور اسدہا نو فرمایا ہاں آواز مار تینوں علی حجویری پہ بلاندے نے آندا اللہ دی قسم میں آواز ماری درندہ ہو کے جانور ہو کے غور کرنا علی
ہجویری دی آواز سن دیا حکم سن دیا درختوں دے جھنڈ دے وچوں دی نکلیا آ کے سامنے کھڑا ہو گیا. آپ نے فرمایا گل سن تیری وجہ تو دین دی نشر و اشاعت رکی ہوئی ہے, تیری وجہ تو کم رکیا ہوا ہے, جا میں تین حکم دینا چلا جا. وہ کیا حضور میں مننا اگائے ہویا داتا علی حجویری دے قدماں نو چومیا تے سلام کیتا تر توجہ فرمانا ہے. آپ نے فرمایا جا جا چلا جا جناب والی جنہ دیا جانور منن جنہ دیا گلوں جانور بھی من جان. آپ نے فرمایا جا جا چلا جا جناب والی فرماندے نے اسی دن اسی طرح ہی میں ایک دن بیٹھ کے راوی دے کنڈے تے جناب والی ذکر الہی دے اندر مصروف آ ایک عورت نوں اوندیاں ویکھیا سر دے اوتے برتن رکھیا ہوئے کولوں جناب والی گزرن لگیاں. عورت نے آپ ول ویکھیا پھر ہووے سید ہووے محمد دی اولاد صلی اللہ علیہ وسلم جڑے ویلے ویکھیا کھلو گئی. آپ نے فرمایا مائی جاندی نہیں. بولے کیا ایڈا سونا بندہ زمین تے ویکھیا ہی نہیں. کون ہے؟ فرمایا میرا نام علی ہے. آئے ہائے ایسا کیا جے علی ایڈا سونا ہے تو پھر او علی کڈا سونا ہے. اے علی ایڈا سونا ہے وہ کتنا سونا ہے ہوئے گا. آپ نے بھی پوچھ لیا. فرمایا مائی صاحبہ کدھر لگیاں جاندیاں؟ انہاں کیا جی آؤ درخت پہ ویندے ہو انہاں درختاں تو پار ایک ڈیرا ہے وہ تے ایک جادوگر رہندا ہے جدا نام رائے راجو ہے اونوں دودھ دین پئی جانیاں. فرمایا مل لیندا ہی. انہیں کیا جی نہیں ڈرا تمکا کے لیندا ہے. فرمایا کی آندا ہے؟ آکھے جی وہ آندا ہے جلے مینوں دودھ نہ دتا او دے مجھاں دے تھنا وچوں خون شروع ہو جائے گا. فرمایا مائی ایتھے بیٹھ جا ایک سودا او دے نال کیتا ہی او وی کاٹے دا ہن ایک میرے نال وی کر کے ویکھ لے وعدہ ہی وعدہ. فرمایا ایک سودا او دے نال کیتا ہی او بھی کاٹے دا کر کے آئی ہے ایک سودا میرے نال کر کے ویکھ لے. مائی کہہ لگی کیڑا سودا ہے؟ فرمایا گل سن جے اونوں دد نہ دویے تے کی ہوے گا؟ انہیں آکھیا جے مجھاں دے تھنا وچوں خون آئے گا. فرمایا میرے نال سودا کر لے دودھ مینوں دے دے جے دگنا نہ آوے تے علی حجویری ذمہ دار. فرمایا جے دگنا نہ آوے علی حجویری ذمہ دار ہوے گا. مائی سیانی سی انہیں چھٹ بٹ برتن لایا لے رکھے آیا اپنے جنابے والی ادھا پی لیا ادھا دریا وچ. فرمایا جا واپس لگی جا کھلو گئی. فرمایا ڈرنا سودا ہو گیا ہے جو آکھیا انجئی ہوئے گا جو آکھیا انجئی ہوئے گا. مائی ٹر پئی جناب والی برتن تو کے رکھے خدا کی دعوے کیا جے آج برتن بھی ڈبل تو کے رکھے نے. میں پوچھا ہے وہ کیوں؟ وہ کیا ہو سا کیا جے دگنا ہوئے گا. جڑے نیڑے بیٹھو تسی بھی بول پاؤ. وہ کیا دگنا ہوئے گا. شام دا ٹائم ہویا مائی جنابی والی بندے نو آکھیا دودھ چوڑ چویا ایک برتن دو برتن ترے برتن چار برتن پانڈے مک دے گئے دودھ جاری ہوندا گیا. پانڈے مک گئے دودھ نہیں مکیا. جناب والی مائی
دودھ دا برتن لا کے پہ گئی بوئے اگے جیڑا بھی لنگ دے انہوں آندی ہے کدھر چلے آندے رائے راجو کل چلے آندی ہے وہ گولی مارو آندہ جیڑا دودھ نہیں دے گا وہ دی امتہ میں تھنا بھی تو خون آ جائے گا وہ میں بھی داری لگی دانی سا راہ ایک بندہ ملے ہے وہ سونا بھی بڑا جے تے چنگا بھی بڑا سونا بھی بڑا ہے تے چنگا بھی بڑا ہے انہاں کہ مائی کی آندہ ہے آکے وہ بھی دودھ لیندا ہے پر آندہ ہے دودھ ملو دے دیو تے مجھاں دے تھنا جو دگنا دودھ آ جائے گا لینا لگ گئی رائے راجو دا ڈیرا بند ہو گیا جناب والی راجو نے اپنے چیلے نال کے ٹر پیا آپ دے کول آ گیا فرمان لگا اچھا تسی ہو فرمایا میں ہی ہوں کدھر آئے انہیں آکھیا جی تواڈے کول کی ہے فرمایا میں تے کچھ ہون دا دعوی نہیں کیتا کی فرمایا فرمایا میں تے کچھ ہون دا دعوی نہیں کیتا دعوے تے تو بیا کر لے گل کر ذرا کیا لے انہیں کہا جی تواڈے کول کی ہے فرمایا اللہ تو دے رسول دا پیار جی ہے تو تسی بھی بول چھڑو آپ نے فرمایا گل سن جے تیرے کل کچھ ہے تو گل کر جے تیرے کل کچھ ہے تو گل کر انہیں جناب والی کچھ پڑھیا بڑے کرتب وقائے بڑے کمال وقائے انہیں پھر کچھ پڑھیا ہوا وچ اڑان لئی پرواز لئی ہوا وچ پیا اڑ گئے جڑے نال وہ جڑے دودھ دین آئے جن انہاں کیا دورے تے اڑدا تسی بھی اڑ کے وکھاؤ او فرمایا چلے ہو اے بھی اڑے تے میں بھی اڑا تے پھر فرق تے کوئی نہ رہ گیا فرمایا بھی اڑے میں بھی اڑان پرا تے فرق تے کوئی نہ رہ گیا جڑے ویلے اڑیا این کر کے علی حجویری نے کھڑاواں پھڑیاں اپنی ٹٹی نو پکڑیا این کر کے سٹیا فرمایا نو تھلے لے گیا او تھلے ہے کوئی منن والا ولی آندا اندر باہر بہن والے ڈٹ کے کہہ لو سبحان اللہ اجے آواز نہیں آئی جتنا علی حجویری نال پیار ہے اتنے زور نال کہہ لو سبحان اللہ آپ نے جناب والی پکڑیا پکڑ کے سٹیا فرمایا تھلے لیا ہن باطل دے سر وچ حق دیاں جتیاں حق دیاں جتیاں پہ بجن لیکن غور کریا جو جتیاں کھا کے من گیا جتیاں کھا کے من گیا پر نہیں منیا توجہ کریا جے جتیاں کھا کے من گیا جتیاں وجدیاں رہیاں تھلے آ کے قدمہ ٹڈ گیا آندے سونیا او مقام کیویں لے آئی فرمایا آ میرے آقا دا کلمہ پڑھ لے پھر دنیا وچ بھی مقام ملے گا آخرت وچ بھی مقام ملے گا او جڑے نال نے انہیں وہ نال ویکھیا انہیں کہا سردار جی پرواہ کوئی نہیں اگے بھی تواڈے نال ساں ہن بھی تواڈے نال تکبیر رہن دو یا رسول اللہ نہ آکھیا جے مطلب کوئی منن والے نہ نکل آؤ آپ نے جناب والی فرمایا آپ نے کلمہ پڑھیا آپ نے وہ نام شیخ ہندی رکھیا
پھر انج دا نال رکھیا اجے تائیں نال علی حجویری دے مزار پاک تو باہر جناب والی جڑے مزار نے انہاں دے وچ ایک مزار اتے لکھیا شیخ ہندی او جدوں داتا پاک دے قدماں وچ جاندے ہو پہلو اے دے مزار تے حاضری دویا کرو اے نوکر جے اینو پتہ ہے اونوں تواڈے لئی کیویں راضی کرنا حضرات توجہ فرمانا تو میں بات عرض کر رہا پھر آپ فرمان دینے میں اٹھے ڈیرا لا لیا آج کل دیتے جڑے دکاندار پیر نے کوٹھیاں بنا دیں ادھروں بھی نظرانہ لیا تے کوٹھی ادھروں بھی نظرانہ لیا تے کوٹھی ادھروں بھی لیا حضور کی چاہیے اگو دین والے تو صدقے جا مسیتے پاویں ٹکا نہ دین پیر نو لاکھ دا چیک دے آن گے لو جی ہیلو جی ہاں جی پھر انہاں ایک ہی کرنا ہے جی ایک گڈی دے خالی ہے تے ٹائر ہی آنے نے گڈی تے جے بڑی دور دی گل ہے نا توجہ فرماؤ سچے مولوی آکھے نا کچھ شاید دیو ادھر تو کام ہی ہے جدوں ویکھو منگن تے ٹیلے جدوں ویکھو ہاں لیکن یہ تے محل بنا دے نے نا انہاں ولیاں نے یہ کوئی پیر تے نہیں نا یہ تے غیراں دے ایجنٹ نے جڑے اج بھی ہیں نو اج بھی ہیں انہاں دی خانقاہاں تے اج بھی رونقاں لگیاں نے جا کے ویکھو توجہ آپ نے مسجد تعمیر فرمائی جدوں مسجد بنائی نا تو دا قبلہ تھوڑا جہا او اس وقت دے لحاظ نال جڑیاں مسجداں بنیاں سن معاملے دے نال ٹیڑھا سی مولویاں رولا پاتے نہیں یہ تو ٹیڑھا ہے آپ نے فرمایا قبلہ ٹیڑھا ہے ایک نماز فقیر پیچھے پڑھو فرمایا ایک نماز ایس فقیر پیچھے پڑھو تو فرمایا جے قبلہ درست سمت نظر نہ آوے تو میں ذمہ دار ہوں جڑے ویلے جناب والی نماز لیتی بولے تو بولے تو بولے تو ذرا جڑے ویلے نماز لیتی علی حجویری نے آپ نے فرمایا اللہ اکبر جنہیں بھی مگر کھلوتے نے اندر جدو اللہ اکبر بھی اندر جڑے ویلے صدا اندر بلند کی تھی اللہ دی قسمیں اندر کی وکھیا کہ جناب والی قبلہ کعبہ بالکل محراب دے سامنے آ گیا تکبیر ڈٹ کے آنکھوں دے اللہ اللہ بندے رب دے لگا کر کے تقدیر آکھو نا یار جڑی ذرا محبت دے نال بندے رب دے لگا کر کے تقدیر بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے خالق دی لکھی ہوئی تحریر آپ فرمان دینے ایک دن میں سیر کردہ فرمان دینے ملک شام وچ گیا ملک شام جندر حضرت بلال حبشی دے روزے تے گیا فرمان دینے عاشق رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میں آپ دے جناب والی روزے تے گیا ذرا غور
کرنا. فرماندے نے جڑے ویلے میں روضے تے گیا اوتھے بیٹھ کے فرماندے نے میں پڑھنا وا پیا. فرماندے نے پڑھدیاں فرماندے نے میری اکھ لگ گئی. جدو اکھ لگی تے کملی والے دی زیارت نصیب ہو. فرماندے نے آقا دی زیارت نصیب ہوئی. فرماندے نے میں بیٹھا شام وچ لیکن خواب وچ میں کی ویکھیا کہ میں بیت اللہ شریف حرم پاک دی سرزمین تے آ گیا تے دروازہ بنی شیبہ دے وچوں کملی والے تشریف لے آرن تے آقا آ کے بیٹھ گئے. سرکار دی جھولی وچ ایک بابا سر رکھ کے لیٹیا ہویا ہے آرام پیا کر دے. میرے آقا او دے سر تے دستے شفقت پہ پھیر دینے. علی اجمیری عرض کر دینے یا رسول اللہ یا حبیب اللہ آقا اے کون ہے؟ فرمایا اے تہاڈا امام ہے جدا نام امام اعظم ابو حنیفہ ہے. آپ فرماندے نے اس دن پھر ماننا تو میں اگے بھی سا لیکن مقام دا پتہ چل گیا کہ امام اعظم دا کتنا مقام ہے کہ کریم آقا علیہ السلام دی جھولی دے اندر آپ آرام پہ کر دینے اس انداز نال کہ سرکار محبت فرما رہے نے. اور حضرات آپ فرما دینے داتا علی حجویری رضی اللہ تعالیٰ دی بارگاہ کسی سوال کیتا حضور مقام کیویں پایا جائے اتنا؟ فرمایا ہر چیز نو چھڈ کے میں اللہ تو دے رسول دا ہو گیا. جدوں دا اس ذات نال تعلق جوڑ لیا پھر اس ذات نے ہر شے دا تعلق میرے دروازے دے نال جوڑ دیتا ہے.